ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، ہے حسن دا رتبہ بہت اعلیٰ، تے حسین دی شان بلند، برا کہنا نا ہستیاں نو، رکھ اپنا منہ تو بندے، تے آل صحابت اہل بیت نو جڑا کر دے یارو کنڈے، میں تاں سو ورگی بس ایک کرساں، گندے گندے گندے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم، میں اپنی گفتگو دا آغاز ایک ایسی مثال تو کرنا چاہوں گا جو مثال ساڈے اج دے معاشرے نوں سدھارن واسطے بڑی ضروری اور اہم ہے۔ برتن بنان والا پیشہ ور آدمی انہیں مٹی نوں گویا، مٹی گون تو بعد انہیں اس مٹی نل برتن بنان دا آغاز کیتا کہ اینی دیر نوں اودی بیگم آ گئی۔ انہیں آ کے پوچھیا، اللہ دیا بندیا کی کر لگا ہے؟ انہیں آکھیا مٹی گوئیے تے اس مٹی دا میں ایک برتن بنان لگا۔ بیوی نے اگوں آکھیا کیڑا برتن بنانا ہے؟ انہیں آکھیا بھی میں چلم بنان لگا، چلم۔ اچھا یہ چلم دا کی فائدہ ہوئے گا؟ انہیں آکھیا بھی ایدہ فائدہ یہ ہوئے گا کہ لوگ ایدے وچ آگ پانگے، اینو پھر رکھنگے حکے تے حکا پینگے، موج کرنگے۔ انہیں آکھیا یہ تو چلم تے لگا بنان، جدوں تک چلم دی زندگی ہے چلم نے بھی سڑنا ہے تے جننے جننے حکا پینا ہے انہیں بھی سڑنا ہے۔ تے تو پلیا لوکا چلم دی بجائے تو سرائی بنا۔ انہیں آکھا سرائی دا کی فائدہ ہے؟ انہیں آکھا سرائی تو بنائیں گا، وہ دے اندر پانی ڈالیا جائے گا، لوگ پانی پین گے، سرائی بھی ٹھنڈی، جڑا پانی پیوے گا او دا من بھی ٹھنڈا۔ جنی دیر تک سرائی دی زندگی رہ گی اونی دیر تک لوکاں نوں ٹھنڈ ملدی رہے۔ انہیں آکھا گل تے تیری بالکل ٹھیک ہے۔ انہیں چلم دی بجائے پھر سرائی بنائی۔
تے سرائی نے زبان حال نال بول کے آکھیا او دی بیگم نو کہ میں تیرا شکریہ کنہ لفظاں نال ادا کراں کہ تو زبان چوں گل کیتی، تیری گل نال تیری خامد دا ذہن بدل گیا، او دے ذہن بدلن نال میرا مقدر بدل گیا، او دے ذہن بدل نال میری دنیا بدل گئی، او دے ذہن بدل نال ساری زندگی اگ چ سڑن دی بجائے میں ساری زندگی ٹھنڈک والی بن گئی۔ میرے محترم بھائیو، معاشرے نو جنہیں بنانا ہوندا ہے نا، وہ ایک عورت ہوندی، کیونکہ ہر معاشرے دے اندر آن والا فرد پہلے عورت دی گود وچ جاندا ہے، پھر وہ معاشرے دی گود اندر آندا ہے۔ کی آکھیا ہے کہ گود ماں دیے درسگاہ پہلی، ایتھوں زندگی دا نسب العین بندا، سب تو پہلے بچہ ماں دے گوچ جائے گا، تے جو ماں دا ذہن ہوئے گا اوہی او اپنے بچے دا بنائے گی، تے بچہ اوہی معاشرہ بنائے گا۔ اس واسطے ساڑھے آج دے معاشرے دے اندر ضرورت سمر دیئے کہ عورت دا ذہن بدلیا جائے۔ آج کل عورتاں دا ذہن یہ ہے کہ میرا بچہ سکول دیاں 12-13 کلاساں پڑھ کے کتے نوکری لگ گیا تے بس میرا پتر بھی کامیاب تے ممی کامیاب۔ جدوں ماں دی سوچ ہی نوکری دیئے، 8 پڑھ کے بھی نوکر بننا ہے، 12 پڑھ کے بھی نوکر بننا ہے، 15 پڑھ کے بھی نوکر بننا ہے۔ جدوں معاشرے نو بنان والی عورت دا ذہن یہ وے کہ میں نوکر پیدا کرنا ہے، تے پھر مجاہد کتھوں پیدا ہوں گے، پھر دلیر کتھوں پیدا ہوں گے۔ وہ مائیں اور تھیں جن کے ذہن آزاد تھے، شریعت کی غلامی میں، اللہ کے پیغمبر کی غلامی میں جن کے ذہن تھے، جنہ اونا ماما دا شیر پیتا، اللہ نے اونا ماما نو جگ اندر رتبہ دیتا، تو نا ماما دیاں گوداں جب پن والے پترہ نے بڑے ہو کر کے اللہ دی زمین تے نا انجدہ کمایا کہ آج تک لوکی نام جناب حسن دا لیندے نے، جناب حسین دا لیندے۔ تو عورتاں دے ذہن بدلن واسطے پتہ کی کرنا چاہیے؟ عورتاں نو کیبل وکھاؤ، جے گھر چ 2 کنیکشن نے تے 5 کر دیو، کی خیال ہے؟ صحیح کہہ رہے ہیں؟ چھتراں جڑے بڑے بڑے موبائل لے کے دیو، کی خیال ہے؟ صحیح کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں؟ اچھا چلو اینا تے تانوں پتہ لگ گیا بھی میں غلط کہہ رہے ہیں۔ یہ تو پوری قوم نو سبق ملیا بھی مولوی غلط ہی کہندے نے جدوں کہندے، حالانکہ مولوی غلط نہیں کہندے، مولوی تے صحیح کہندے۔ ہمیں چاہیے کہ ہم اپنی عورتوں کو ان خواتین کا درس دیں جو خواتین اہل بیت کی خواتین تھیں، جو اللہ کی زمین میں ساری دنیا کی عورتوں میں افضل ترین عورتیں تھیں۔ اس غرض و غایت دی تحت آج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان جڑا ہے او خواتین اہل بیت رکھیا گیا ہے، تاکہ عورتاں نو پتہ لگے کہ اصل وچ خواتین اہل بیت دا کردار کی سی۔ ایدے تے خواتین اہل بیت دا جے نا ہی لیندا پیا ہوندا ہے بندہ تے مجمع کٹ جڑدا ہے رون نو، رو گل سندا ہی کوئی نہیں، رو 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 کوئی گل ہی نہیں سندا۔ ارے بھائی کو سنو تے صحیح، کو غور تے کرو کہ اہل بیت دی خواتین کیڑیاں عظیم عورتاں سی۔ تو آج اس غرض و غایت دے تحت انشاءاللہ تو ہاڈے سامنے خواتین اہل بیت دا ذکر ہوئے گا۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔
میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے. فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبه مرض وَقُلْنَ قَوْلًا مَعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ پاک نے آل بیت دی تطہیر دی گل نبی پاک دیاں بیویاں تو شروع کر کے سانویں پیغام دیتا ہے. اہل بیت اندر سب تو پہلا اللہ دے نبی دیاں بیویاں دا شمار ہے. فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء. اے میرے نبی دیو بیویو تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں، تہاڈی عظمت عام عورتاں دی طرح نہیں. یعنی جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں میرے پیغمبر دے عقد اطہر دے اندر آ گئیاں. اللہ پاک نے انہاں دا مقام کی بنایا ہے. نبی پاک دیاں بیویاں دا میرا رشتہ کی ہے اللہ دے نبی دیاں بیویاں دا تے تہاڈا انہاں دے نال رشتہ کی ہے. ایک اور مقام سنیے. اے سورہ الاحزاب دیاں آیتاں پڑھیاں سورہ نمبر بھی 33 تے آیت نمبر 30 تو لگ کے 33 تک. ہن ایک اور آیت سننا. اللہ فرماتے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم. فرمایا کائنات دے لوگوں جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں مومناں دیاں ماواں بن گئیاں. جیڑیاں نبی دیاں بیویاں نے میریاں تیریاں کی لگ دیاں نے بولو ماواں ماواں میریاں تیریاں ماواں لگ دیاں نے. اللہ ماں خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں سودا رضی اللہ تعالیٰ عنہا، ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں حفصہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں صفیہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں میمونہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں جویریہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں زینب بنت جحش رضی اللہ تعالیٰ عنہا، ماں ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا، ماں ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا. اللہ نے اللہ پاک نے میرے نبی دیاں بیویاں نو ساڈیاں ماواں قرار دیتا. اللہ اللہ خالقا تیریاں نے سد مہربانیاں. اللہ تیری شان نو ویکھاں
جھک دے کل جہان نو ویکھا جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھا جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھا شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن چو ویکھا مومنہ دیاں ماواں نے مومنہ دیاں ماواں نے ناڑے جنتاں دیاں رانیاں خالقہ تیریاں نے سب مہربانیاں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا جڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں ساڑیاں بولو ماواں بن گئیاں اللہ اللہ میں کو ساریاں بیویاں دا بڑا مقام ہے ساریاں بیویاں دا بڑا شان ہے ساریاں بیویاں دا بڑا رتبہ بلند ہے ایک بیوی دا اللہ پاک نے بڑا مقام بنایا ہے اللہ اللہ میں قربان جاواں میں خصوصاً جنہ دا ذکر کرنا چاہنا ویسے تے عمومی طور تے آپ کی ازواج کا ذکر آپ سنتے رہتے ہیں علماء کرام کرتے رہتے ہیں آج خاص میں اللہ کے پیغمبر کی جس بیوی کا تذکرہ کرنا چاہتا ہوں وہ ہے سیدہ خدیجۃ الکبریٰ سب کہو رضی اللہ تعالی عنہا اللہ اللہ میں قربان جاواں ماں خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جنہ دا نام خدیجہ ہے اور جناب باپ دے والد دا نام ہے اللہ اللہ میں قربان جاواں سیدہ خدیجہ دے والد دا نام خویلد ہے خدیجہ بنت خویلد رضی اللہ تعالی عنہا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ پاک نے سیدہ خدیجہ نو بڑا رتبہ عطا فرمایا بڑا مقام عطا فرمایا بڑا شان عطا فرمایا اللہ پاک نے ذات ماں خدیجہ نو دیتا ہے عورتاں دے وچوں سب تو پہلے میرے نبی دا کلمہ پڑھیا ہے تے ماں خدیجہ نے پڑھیا ہے عورتاں دے وچوں سب تو پہلا میرے نبی دا کلمہ پڑھیا ماں خدیجہ نے پڑھیا کلمہ پڑھن تو بعد بڑے بڑے دکھ ویکھے نے میرے پیغمبر غار حراء اندر چلے جاندے اللہ دے نبی اوتھے جا کر کے اللہ دی عبادت کریا کر دے ماں خدیجہ آپ دا جناب صادرہ بن کے کھانا پیچھے لے کر کے جایا کر دیاں اللہ اللہ میں قربان جاواں صحیح البخاری وچ آندا ہے ایک دن میرے پیغمبر غار حراء تو واپس آئے آپ دا جسم کمدا پیا ہے جسم اتے کپ کپی تاری گئے اللہ اللہ اور آپ نے فرمایا زملونی دسرونی زملونی دسرونی خدیجہ میرے اتے کمبل اوڑھ دیو خدیجہ بستر بچھا دیو مدثر اس چادر کو کہتے ہیں جو نیچے بچھائی جائے مزمل اس چادر کو کہتے ہیں جو اوپر اوڑی جائے فرمایا زملونی دسرونی خدیجہ نیچے بھی بستر بچھا دیو دسرونی اوپر بھی بستر بچھا دیو میں آرام کرنا چاہنا تھوڑی دیر تک میرے نبی نے آرام فرمایا پھر میرے پیغمبر بیدار ہوئے ماں خدیجہ کے بڑیاں عرض کیتا مابو خیر ہوئے کیوں گھبرائے لگ دے جے تے میرے پیغمبر فرماندے نے اے خدیجہ میں نو تے اپنی جان دا خطرہ محسوس ہون لگ پیا ہے میں تے اپنے آپ وچ بڑا ڈر لگ پیا واں بڑی مینوں کپ کپی تے ڈر تاری ہو گیا ہے ماں خدیجہ نے جدوں میرے نبی دی حالت سنی تے زبان تو فرمایا کلا واللہ لا یخزیک اللہ ابدا انک لتصل الرحم
وتحمل الکلا وتکری الضعیف وتعین علی نوائب الحق۔ اے میرے محبوب پیغمبر تسی بھلا کر دیو غریباں دا، تسی مسکیناں نو کھانا کھلان والے ہو، تسی ماڑیاں دا بھلا کرن والے ہو، تسی مہمان نوازی کرن والے ہو، تسی حق دا ساتھ دین والے ہو۔ میں تہاڈی بیوی اللہ دی قسم چک کے کہنیاں جڑے بندے دے وچ خوبیاں ہون او بندے نو اللہ کدی ضائع نہیں کر سکدا۔ اللہ دے محبوب پیغمبر فرماندے نے اللہ ختیجہ دا بھلا کر دے وے، ختیجہ دی زبان چو جملے نکل دے گئے، اللہ پاک نے میرے سینے دا سارا ڈر ختم کر چھڈیا ہے۔ بیویاں انج دیاں ہوندیاں نے، اللہ پاک ساڈیاں ماواں بہناں نو بھی انج دا بنا دے۔ اے نہیں ایک بندہ خامد باہروں تھکیا ٹٹیا ہے، کوئی ماڑی موٹی سٹ لگ جائے تے بیچارہ پٹی بن کے گھر آوے تے اگوں او دے تو وڈی پٹی آپ بن کے بیٹھی ہوئے، جڈی پٹی خامد دی او دے تو وڈی پٹی آپ بن کے بیٹھی۔ انج دیاں کو بیویاں ہوندیاں نے، دیاں تے سراڑا ہوندیاں نے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ۔ ماں ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا او عظیم عورت نے جنہ زمانہ جاہلیت دے اندر بھی کدی بت اگے سجدہ نہیں کیتا، کدی غیر اللہ دے اگے سجدہ نہیں کیتا، کدی غیر اللہ اگے سر جھکایا نہیں۔ اللہ اللہ میں قربان جاواں، اور آپ بڑی نفیس عورت ہے، بڑے صاف ستھرے کپڑے پہنن والی عورت سی۔ لوگوں نے آپ دا لقب رکھ دیتا طاہرہ طاہرہ، خدیجہ طاہرہ۔ خدیجہ تی عورت جڑی بڑی پاک باد ہے، خدیجہ تی عورت جڑی جناب بڑی نفیس عورت ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے نبی دے نال بڑے بڑے دکھ ویکھے ماں خدیجہ نے، بڑے بڑے غم برداشت کیتے۔ ماں ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے شیب ابی طالب دے اندر میرے پیغمبر دے نال 2.5 سال تک صحبتاں کٹیاں، 2.5 سال تک میرے پیغمبر دے نال دکھ برداشت کیتے ماں خدیجہ نے۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیغمبر لوکاں نو دین سنان جاندے، اللہ دے دین دا پیغام دین جاندے، تے لوگ میرے پیغمبر نو بٹے مار دے، میرے پیغمبر صلاۃ و سلام تے مٹی پھینک دیندے، میرے پیغمبر دے بدنے پاک وچوں خون نکلن لگ پیندا، آپ دی پوشاک خون نال بھر جاندی، تے جدوں شام نو گھر آندے نا ماں ختیجہ زخماں تے پٹیاں لایا کر دی، ماں ختیجہ زخماں تے محبت دیاں پٹیاں کریا کر دی، تے نال فرمایا کر دی میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم گھبرایا نہ کرو، پریشان نہ ہویا کرو، ٹینشن نہ لیا کرو، اللہ پاک تانوں بڑا مقام عطا فرمائے گا، اللہ پاک تانوں بڑیاں عزتاں نال نوازے گا، اللہ پاک تواڈے رتبے بڑے بلند کر دے گا۔ ہر حال اندر ماں ختیجہ نے میرے پیغمبر دا ساتھ دیتا۔ ادھروں نبی پاک نے جدو نبوت دا اعلان کر دیتا ہے نا تے ماں خدیجہ کول بڑا مال ہے، بڑی دولت ہے، سہیلیاں تانے دینے شروع کر دیتے، خدیجہ عجیب عورت ہے، ایڈی مالدار عورت ہے خدیجہ، بلکہ میں نے تو سیرت کی ایک کتاب نے پڑھا ہے کہ سیدہ خدیجہ اتنی مالدار عورت تھی کہ جب تجارت کے سلسلہ میں قافلہ کہیں جایا کرتا تو ماں خدیجہ کا خیمہ جہاں لگتا تے خیمہ جڑا رسیاں بنیاں جاندیاں نا، جڑے کلیاں نال رسیاں بنیاں جاندیاں او کلے بھی ماں خدیجہ سونے دے بنوایا کر دیاں،
اتنی دولت مند عورت سہیلیاں مذاق کیتا ایڈے ماڑے جے بندے نال مالی طور تے محمد رسول اللہ جے نبی پاک نے نبوت دا اعلان نہیں سی کیتا مالی طور تے محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وسلم دڑے کمزور نے انہاں دے نال تساں نکاح کر لے آئے آپ آئیاں آپ نے اپنا سارا مال اللہ دے پیغمبر دے نام لا دیتا میرے آقا فرماندے نے خدیجہ مینوں مال نال پیاری کوئی نہیں مینوں مال نال غرضی کوئی نہیں مینوں مال دا شوق ہی کوئی نہیں اگر تو اجازت دیویں نا تے آپاں سارا مال اللہ دے رستے چ دے دینے آ تے ماں خدیجہ عرض کردیاں نے محبوب یہ تے مال ہے اگر تسی اشارہ کر دیو تے خدیجہ اپنی جان بھی تواڈے قدماں چ دین لئی تیار ہے ایڈی وفادار بیوی میرے نبی دی اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے اپنی ساری زندگی دے اندر ماں خدیجہ نو یاد رکھیا کوئی موقع انجدہ نہیں گزریا جس موقع تے میرے پیغمبر ماں خدیجہ نو یاد نہیں سن کریا کر دے گھر اندر کو چنگا کھانا پک جانا تے میرے نبی نے فرمانا اے کھانا خدیجہ دیاں سہیلیاں گھر کلا دیو اے فلاں بھی سہیلی خدیجہ دیئے او دے کر کلا دیو کھانا اللہ اللہ میں قربان جاواں ایک دن دروازے تے دست کوئی نہ پوچھیا کون ہے دروازے تے اگو جناب حالہ بولیاں حالہ سیدہ خدیجہ دی بہن دا نام ہے تے میرے پیغمبر فرماتے نے عائشہ اے جڑی عورت دروازے تے آئی ہے نا اے دے بولن دا انداز میری خدیجہ ورگائے اے دے بولن دا انداز خدیجہ ورگائے تے سیدہ عائشہ کہن لگ پیاں محبوبہ سیمی تے تواڈیاں بیویاں ماں تسی کیوں بار بار خدیجہ خدیجہ کر دے رہندے جے تے میری آقا فرماندے نے عائشہ تو نہیں جان دے خدیجہ نے میرے نال کیڑے کیڑے ڈنگ ٹپائے نے جدو سارا مکہ مینوں جھوٹا کہندا سی خدیجہ مینوں سچا کیا کر دی سی جدو لوکاں مینوں اپنے گھراں وچ بھی نہیں وڑن دتا جدو میرے اپنے بھی بیگانے ہو گئے سن خدیجہ عورت جن نے اپنا مال مینوں پیش کر دیتا خدیجہ عورت جدے بدن وچوں اللہ پاک نے مینوں بیویاں تا مینوں بیٹیاں عطا کیتیاں اللہ پاک نے مینوں اولاداں عطا فرمائیاں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا درا اللہ پاک نے ماں خدیجہ نو بڑا عظیم شان رتبہ عطا فرمایا اللہ اللہ توجہ رکھنا درا حضرات تیزی وقار غور کرنا سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا جدو دنیا تو چلیاں گئیاں ہجرت تو 3 سال قبل ماں خدیجہ الکبریٰ وفات پائی نا میرے پیغمبر نو ماں خدیجہ دے جان دا اینا غم لگائے میرے نبی نے اس سال دا نام ہی عام الحزن رکھ چھڑیا ہے فرمایا ہے جس سال میری بیوی گئی ہے اے غم دا سال ہے اے دکھ دا سال ہے اللہ دے نبی نو اپنی بیوی نال اتنی محبت ہے کیوں محبت ہے کیونکہ دکھ سکھ وچ ماں خدیجہ نے میرے نبی دا ساتھ دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا ایتھے تے ماڑا جا دکھ آ جاتے جڑیاں جناب عورتاں نے وہ چھڑ کے ٹر جاندی کچھ دن پہلے خبر سنی ایک خامد بچارہ غربت دا ماریا پریشان 2 دیاں بیٹیاں سن غربت تو تنگ آ کے بیوی نے آکھا مینوں طلاق دے دے میں کسی اور نال بیاہ کر لواں میں تیرے نال رہنا ہی نہیں چاہتی کے طلاق لے کے چلی گئی مجبور ہو کہ انہیں 2 تیاں دا گڑا بھی وڈ دیتا تے آپ بھی پھایا لے کے مر گیا میں یہ نہیں کہتا کہ اس نے ٹھیک کیا غلط کیا لیکن اس کو ڈسہارڈ کسی اور نے نہیں کیا اس کی بیوی نے کیا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقت اشتہار لان والے ساتھیاں کے گزارش بھی باہر تھاں بنائیے تہاڈی بڑی مہربانی اشتہار کسی اور جگہ تے نہ لایا جائے
کیونکہ سارا پینٹ خراب ہو جائے گا. آگے ایک بندے لا گئے پتہ نہیں لوگ کیوں اے بار بارڈر لا کے جگہ بڑھائی. مہربانی کرو اشتہار جڑا لائے اتھے لائے. اللہ اللہ تو مینوں اللہ جاندا جمعے دے وچ سارا کچھ ہی ویکھنا پیندا. اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ. میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا تو بعد میرے پیغمبر نے سیدہ حفصہ نال نکاح کیتا. سیدہ حفصہ تو بعد میرے پیغمبر نے سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نال نکاح کیتا. ماں عائشہ صدیقہ نو اللہ پاک نے اعزاز دتا ہے. میرے نبی دیاں ساریاں بیویاں کچھ متعلقہ سن یعنی طلاق یافتہ سن. کچھ میرے نبی دیاں بیویاں اللہ اللہ بیوہ سن جنہ دے خامد فوت ہو گئے. ایک کوئی میرے نبی دی بیوی جڑی گنواری بیوی گئے میری تواڈی ماں سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ طیبہ اندلیبہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا. او کی شان دساں امی شادہ او کی شان دساں امی شادہ کی شان دساں امی شادہ جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا. اے تے بیٹی پاک صدیق دیے اید شوکر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو بارے نے. اللہ اللہ میں قربان جاواں سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی پاک باد بیوی. اور سیدہ عائشہ کو اللہ کریم نے یہ اعزاز عطا کیا ہے امت نو بڑے بڑے مسئلے دسے ماں عائشہ صدیقہ نے دسے. میرے نبی نے اللہ رب العزت کو معراج کی رات نہیں دیکھا یہ مسئلہ حل کیا تو ماں عائشہ صدیقہ نے کیا. اللہ کے پیغمبر غیب نہیں جانتے تھے یہ مسئلہ حل کیا تو ماں عائشہ صدیقہ نے حل کیا. اگر کہیں کسی جگہ مسلمانوں پر ایسا وقت آ جائے نماز کا ٹائم ہو پانی نہ ہو پانی مل نہ رہا ہو تو اس وقت کیا کرنا چاہیے؟ تیمم کرنا چاہیے. یہ تیمم بھی نازل ہوا تو ماں عائشہ کی برکت سے اللہ کریم نے نازل کیا. حضرات ذی وقار غسل جنابت کا طریقہ کیا ہے یہ کس نے بتایا؟ یہ ماں عائشہ صدیقہ نے بتایا. عورت مینسز کے دنوں میں مخصوص ایام کے دنوں میں اپنے خامد کے سر میں کنگھی کر سکتی ہے. یہ مسئلہ کس نے بتلایا؟ ماں عائشہ صدیقہ نے بتلایا. ایسی مخصوص حالت میں عورت اپنے خامد کے لیے کھانا پکا سکتی ہے. یہ کس نے بتلایا؟ ماں عائشہ صدیقہ نے بتلایا. زمانہ جاہلیت میں نکاح کی بڑی قسمیں ہوا کرتی تھی ساری غلط تھی ایک قسم درست ہے جو اب جائز ہے. یہ مسئلہ کس نے بتلایا؟ ماں عائشہ صدیقہ نے بتلایا. او لوگو ماں فاطمہ جنت کی عورتوں کی سردار ہے. یہ مسئلہ کس نے بتلایا؟ ماں عائشہ نے بتلایا. یہ سارے مسئلے امت نو دسے نے تے ماں عائشہ صدیقہ نے دسے. اللہ اللہ میں قربان جاواں کا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا. او تائیوں عائشہ دی چادر دا مہکار بڑا سونا اچھا تم مولا نے
اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ میں قربان جاواں فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تو بعد میرے پیغمبر دے اقدیتھر دی اندر اور بھی میرے نبی دیاں بیویاں آئیاں سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نکاح اندر آئیاں جنہ دے پہلے خامد دا نام ابو سلمہ ہے ابو سلمہ فوت ہو گئے ماں ام سلمہ پریشان لگ پئیاں میرے نبی دی خدمت اندر آئیاں حضور میرا خامد دنیا تو چلا گیا ہے میں بڑی غمزدہ تے بڑی پریشان ہاں مینوں کوئی طریقہ دسو نا میں کی پڑھیا کراں تاکہ میرا غم دور ہو جائے میرے آقا فرماتے نے ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیر منہا اے دعا پڑھیا کر ماں ام سلمہ پڑھ لگ پئیاں دعا کسرت دنال دعا پڑھ دیاں نے فرما دیاں نے میں اڑدیاں بیٹھ دیاں دعا پڑھنیاں آدیاں جاندیاں دعا پڑھنیاں بستر تے لیٹنیاں تے دعا پڑھنیاں ناڑے دل وچ سوچنیاں ام سلمہ ابو سلمہ تو چنگا بندہ تے مینوں نظر ہی نہیں آندا لیکن میرے نبی نے جو آکھیا ہے دعا پڑھیا کر میں پڑھتی رہی اللہ دا ذکر کر دی رہی آخر اللہ نے میرے تے ایڈا بڑا کرم فرمایا اللہ پاک نے مینوں ام سلمہ تو ام المومنین بنا چھڑیا ہے ماں ام سلمہ نے سبق دیا غم آوے تے کی کریدا ہے کھپ پائی دیئے اللہ دا ذکر کریدا ہے کی کریدا ہے اللہ دا ذکر کریدا ہے نہ اہل بیت دا لینا تے روئی جانا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میرے نبی دی زوجہ محترمہ سیدہ حفصہ عظیم الشان عورت نے اجرا چٹا بٹن تھوڑی آواز زیادہ اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ اے بھی میرے پیغمبر دی بڑی پیاری بیوی ہے اور آپ دے والد دا نام عمر بن خطاب ہے حضرت عمر دی بیٹی ہے میرے پیغمبر دی بیوی ہے اللہ اللہ میں قربان جاواں نماز دی پابند قرآن پاک دی پابند بلکہ تمہیں پڑھیا سیرت دی کتاب اندر سیدہ ام سلمہ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ نے ساری زندگی روزہ نہیں چھڑیا باقاعدہ ہر جناب ہفتے دے اندر 3 روزے رکھیا کر دیاں سن زبیر تو دکھاتا ہی گول کر اور صرف چٹا بطن تھوڑے جا بدا دینا سی بات اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ سیدہ حفصہ رضی اللہ تعالیٰ عنہ ہر مہینے دی اندر 3 روزے رکھیا کر دیاں سن ہر ہفتے دی اندر 3 روزے رکھیا کر دیاں سن سوموار دا روزہ رکھ دیاں جمعرات دا روزہ رکھ دیاں جمعے دا روزہ رکھ دیاں اوے ماں حفصہ تے 1 ہفتے دے وچ 3 دناں دا روزہ رکھ دیاں سن تے ساڈیاں بیبییاں کولوں چپ دا روزہ بھی نہیں رکھیا جاندا کی خیال انہاں کولوں تے چپ دا روزہ بھی نہیں رکھیا جاندا وہ کہندے نے سب تو وڈا جھوٹ کی ہے انہاں آکھا سب تو وڈا جھوٹ ہے بھی 2 بیبییاں بیٹھیاں تے چپ بیٹھیاں اس وڈا جھوٹ کیڑا ہے اللہ اللہ توجہ کرنا دور کر دے جانا دراؤ حضرات تیزی وقار
میرے نبی دی ایک بیوی سیدہ جویریہ رضی اللہ تعالیٰ عنہا اینی اللہ دی عبادت گزار بیوی میرے نبی دی اینی میری تواڈی ماں عبادت گزارے میرے پیغمبر نماز فجر پڑھوا دے گئے تے ویکھیاں ماں جویریہ مصلی تے بیٹھیاں نے میرے نبی نے نماز پڑھی نماز تو بعد اللہ دے پیغمبر نے ذکر کیتا محبوب علیہ السلام بیٹھے رہے حتیٰ کہ سورج طلوع ہو گیا سورج طلوع ہویا تے میرے پیغمبر نے نماز اشراق پڑھی تے میرے نبی واپس آئے تے ویکھیا سیدہ جویریہ ہجے بھی مصلی تے بیٹھیاں نے میری آقا فرماندے نے جویریہ تو اودوں دی مصلی تے بیٹھی ہیں جی اللہ دے محبوب پیغمبر میں اودوں دی مصلی تے بیٹھیاں کنا کو وقت بندا ہوئے گا چلو آپاں گھنٹیاں دا حساب لائیے 2 گھنٹے تے بندے ہون گے نا اج دیاں ماواں بہناں مجالے جے 2 گھنٹے مصلی تے بیٹھ جان ٹی وی تے ڈرامے واسطے 3 گھنٹے بہن واسطے تیار ہے فیس بک تے ڈرامہ ویکھن لئی 1.5 گھنٹہ بیٹھن واسطے تیار ہے لیکن مصلی تے اج دی میری ماں بہن کدوں اتنی دیر بہن لئی تیار ہے او جڑیاں بیبیاں مصلیاں تے پیندیاں سن انہاں دیاں گوداں دے وچ مجاہد پڑھدے سن اج جڑیاں بیبیاں فیس بک تے بیندیاں نے ٹی وی تے LCD تے بیندیاں نے اج انہاں دی گود وچ ٹک ٹاکر جمدے نے انہاں دی گود وچ سنگر جمدے نے اللہ اللہ میں قربان جاواں معاشرے دی اصلاح ضروری ہے لیکن ضروری ہے اس گل اندر ہے عورتاں دا ذہن بدل لو او شروع والی مثال ذہن اندر رکھ لو عورتاں دا ذہن بدلے گا عورتاں آپ ہی معاشرہ بدل لین گیاں حضرات تیزی وقار توجہ کر دے جانا دراؤ میرے نبی دیاں بیویاں تو بعد میرے نبی دیاں بیٹیاں خواتین آلے بیت دا جو ذکر ہوندا پیا ہے میرے نبی دیاں 4 بیٹیاں کنیاں بیٹیاں بولو اچھی بولو میں تاں کہہ رہا تاکہ انہاں نوں سن جائے جڑے کہندے نے ایک بیٹی ہے کنیاں بیٹیاں 4 بیٹیاں میرے نبی دیاں 4 بیٹیاں اللہ دا قرآن گواہی دے رہی ہے فرمایا یا ایوہ النبیو کلی ازواجی کا وبناتی کا وبناتی کا وبناتی کا اللہ سنے اللہ فرماندے نے میرے نبی اپنیاں بیٹیاں نو کہہ دیو عربی نان والے بندے جان دے نے بنات جمع دا لفظ جمع دا ہن جمع دا لفظ ایک عورت ایک بیٹی اتے تے نہیں بولیا جاندا بنتن کہندے نے عربی جندر ایک بیٹی نو بنتین کہندے نے عربی جندر 2 بیٹیاں نو اللہ پاک نے جے کہنا ہوندا ایک بیٹی ہوندی اللہ فرماندے کلی ازواجی کا و بنتی کا اج نہیں آکھیا و بناتی کا اگر تانوں کو بندہ کہے لو جی نبی پاک علیہ السلام اللہ نے بیٹیاں دا تاں آکھیا ہے امت دیاں ساریاں عورتاں نبی پاک دیاں بیٹیاں نے گل تے اودی بھی ٹھیک ہے لیکن اللہ پاک نے امت دیاں عورتاں دا ذکر وکھرا کیتا میرے نبی دیاں بیبیاں دا وکھرا بیٹیاں دا وکھرا عام عورتاں دا وکھرا ادھر دیکھو کلی ازواجی کا بیبیاں ہو گئیاں و بناتی کا بیٹیاں ہو گئیاں و نساء المؤمنین عام مومنات دی عورتاں ہو گئیاں لہذا پتہ لگا اللہ پاک نے میرے نبی نو 4 بیٹیاں عطا کیتیاں سب تو پہلی بیٹی دا نام سیدہ زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم اے میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی ہے اور میرے نبی دی بڑی وفادار بیٹی میرے پیغمبر دی بڑی غمخوار بیٹی ہے نا ان اسلام واسطے بڑے دکھ ویکھے نے اسلام واسطے بڑیاں پریشانیاں ویکھیاں بڑے بڑے دکھاں دا سامنا کیتا حتیٰ کہ میرے پیغمبر دے جناب حضرت ابو لاس اے سیدہ زینب دے خالہ داد لگ دے نے انہاں دے نال انہاں دا نکاح ہو گیا مکے دے اندر میرے پیغمبر ہجرت کر کے چلے گئے مکہ مکرمہ دے اندر اور جناب سیدہ زینب انہاں دے خامد رہ گئے مکہ مکرمہ دے اندر میرے نبی مدینے دے اندر ابو لاس دی لڑائی وچ گیا پکڑیا گیا گرفتار ہو گیا
قیدیاں دی اندر میرے پیغمبر فرماتے نے گل سنو نا اللہ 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 مشورہ ہویا نا اپنے اپنے فدیے دے کر کے آزاد کروا لو اپنے اپنے لوگاں نو اللہ اللہ میں قربان جاواں سیدہ زینب نے اپنا ہار بھیجیا ہار دے کر کے اپنے خامد ابو لاس نو میرے پیغمبر صلوات و سلام کولو فدیہ لے کے آزاد کروایا ہار میرے نبی دے سامنے آیا تے میرے نبی غور نڑار نو ویکھن لگ پے میرے آقا فرماندے نے ہار تے پچھانیاں پچھانیاں لگدا ہے اے کون لے کے آیا خار محبوب تہاڈی بیٹی زینب نے بھیجیا ہے اپنے خامد ابو لہب دا جناب فدیہ میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں میرے آقا فرماندے نے یارو اے تے میری بیوی خدیجہ دا خار ہے اے تے خدیجہ نے ہار میری بیٹی زینب نو دتا اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نو اتنا پیار اپنی بیٹی دے نال فرمایا ابو لاس تینوں ایک شرط تے چھڈنا وا واپس جا کے میری بیٹی نو کلا دینا مدینے دی اندر ابو لاس نے جناب سیدہ زینب نو مدینے وال بھیجیا اگوں کافر اگے بڑھ گئے انہاں جناب پیٹ اندر ایک بدبخت نے نیزا ماریا حبار بن اسود نے میرے نبی دی پیاری بیٹی دے پیٹ اندر نیزا ماریا زخمی حالت دی اندر سیدہ زینب جناب میرے پیغمبر دے کول پہنچیاں میرے پیغمبر نے ویکھیا میرے نبی دیاں اکھاں ڈل پیاں اللہ دے پیغمبر زارو قطار رون لگ پے تیاں دا غم تے بندیاں نو بڑھیاں کر کے رکھ دیندا ہے بیٹیاں دا غم تے بندیاں دیاں کمراں دوڑیاں کردا ہے میرے نبی رو کے فرماندے نے او ظالمو بدلہ لینا تے میرے کول لے لیندے اس میری معصوم تھی نے تہاڈا کی بگاڑیا ہے اس میری بیٹی نے کی بگاڑیا ہے جو تسی میری بیٹی دے پیٹ اندر نے دا ماریا فرمایا خبار بن اسود جتھے لب جائے انہوں جناب تسی قتل کر دینا ہے اللہ اللہ نے قربان جاواں اللہ دے نبی نو اتنا پیار ہے اپنی بیٹی دے نال حتیٰ کہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ وفات پا گئیاں دنیا تو چلیاں گئیاں اینج میرے پیغمبر نے اپنی ہتھاں تے جناب اپنی بیٹی نوں ڈالیا تے قبر اندر اتاریا تے قبر اندر اتارن لگیاں میرے نبی دیاں اکھاں چوں جو نکل آئے میرے آقا فرماندے نے میرے یارو اے میری او بیٹی اے جنہیں اسلام دی خاطر بڑے دکھ دیکھے نے جنہیں بڑے دکھ برداشت کیتے نے اللہ اللہ میں قربان جاواں میرے نبی دی دوسری بیٹی سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح جناب عثمان نال ہویا اور سیدنا حضرت عثمان تے سیدہ رقیہ رل کے مکیوں ہجرت کیتی جناب حبشے دے والے تے میرے نبی نے اپنی بیٹی نو رخصت کیتا تے میرے نبی فرماتے نے حضرت لوط اور جناب ابراہیم تو بعد اے حضرت عثمان تے میری بیٹی نو اللہ نے داد دیتا ہے کہ جنہ اللہ دے دین واسطے اپنا گھر چھڑیا ہے اللہ دے دین واسطے اپنا ملک چھڑیا ہے اللہ دے دین واسطے اپنا علاقہ چھڑیا ہے اللہ اللہ میں قربان جاواں غزوہ بدر دے موقع تے سیدہ رقیہ بھی اللہ نو پیاریاں ہو گئیاں میرے پیغمبر نے اپنی دوسری بیٹی سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہا حضرت عثمان دے نکاح اندر دے دتیاں وہ بھی زیادہ دیر زندہ نہ رہ سکیاں سیدہ ام کلثوم بھی دنیا تو چلیاں گئیاں میرے پیغمبر دی آخری بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا کون فاطمہ میرے نبی دے جگر دا ٹکڑا فاطمہ کون فاطمہ میرے نبی دے دل دا قرار فاطمہ کون فاطمہ میرے نبی دے جگر دا پارا فاطمہ کون فاطمہ میرے نبی دے دل دی دھڑکن فاطمہ کون فاطمہ علی دے گھر دا قرار فاطمہ کون فاطمہ حسن و حسین محسن دی ماما فاطمہ کون فاطمہ کائنات دے لوگوں جنتی عورتاں دی سردار فاطمہ کون فاطمہ حیا دے ملک دی سالار فاطمہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر فرمایا کر دے سن فاطمہ تو بذات منی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے میرے پیغمبر جدوں بھی سفر تے جایا کر دینا
سب تو اینڈ تے میرے پیغمبر سیدہ فاطمہ دے گھر جایا کر دے تے جدو سفر تو واپس آیا کر دے تے سب تو پہلا سیدہ فاطمہ دے گھر جایا کر دے اپنی بیٹی نو پیار دیا کر دے اپنے نواسیاں نال پیار کریا کر دے اپنے نواسیاں دے سراں تے میرے پیغمبر دست شفقت رکھیا کر دے اللہ اللہ میں قربان جاواں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر صلوات و سلام دی وفات تو بعد 6 ماہ تک زندہ رہیاں انہاں دناں دے اندر کسی عورت نے ماں فاطمہ نوں مسکراندیاں نہیں ویکھیا حتیٰ کہ ماں فاطمہ بھی دنیا تو چلیاں گئیاں اگے میرے نبی دیاں نواسیاں آ گئیاں میرے نبی دی سب تو بڑی نواسی دا نام سیدہ امامہ رضی اللہ تعالی عنہا لوگ آلے بیب دا ذکر تواڈے سامنے کر دے نے انہاں دا ذکر نہیں کیتا جاندا دسو انہاں دا گناہ کیے دسو انہاں دا قصور کیے کی گناہ انہاں دا جو سیدہ امامہ دا ذکر نہیں کیتا جاندا سیدہ امامہ میرے پیغمبر دی نواسی ہے سیدہ امامہ حضرت زینب دی بیٹی ہے سیدہ امامہ حضرت ابوالعاص دی بیٹی ہے سیدہ امامہ بنت ابوالعاص من زینب بنت محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر رو اپنی پیاری نواسی نالے نا پیار ہے نا ایک دن اللہ دے پیغمبر دے کول تحفہ آیا ہدیہ آیا ہدیے دے اندر ایک ہار آیا آقا فرماندے نے اے ہار بڑا پیارا ہے میں اپنی سب تو محبوب ترین ہستی نو پہناواں گا اللہ اللہ اہل بیت دے اندر خواتین نے سوچیا شاید اللہ دے پیغمبر ماں عائشہ نو پہنان گے میرے پیغمبر نے امامہ نو بلایا اے امامہ ادھر آؤ نا سیدہ امامہ نو بلایا میرے پیغمبر نے آپ اپنے ہاتھ نال سیدہ امامہ دے گلے اندر ہار ڈالیا بچپن دی اندر میرے نبی نے نا پیار کیتا ہے ایک دن اللہ دے پیغمبر نماز پڑھنا آئے نے صحیح البخاری میں چاندہ ہے تے میرے پیغمبر نے سیدہ امامہ نو چکیا ہویا ہے تے میرے پیغمبر انجی مسلح تے کھلو گئے انجی تکبیر ہو گئی انجی جماعت شروع ہو گئی انجی میرے پیغمبر جماعت کروان لگ پے حتیٰ کہ جدو سجدے جاندے نے آپ سیدہ امامہ نو بٹھا دیندے نے جدو اٹھ کے کھڑے ہوندے نے پھر میرے پیغمبر سیدہ امامہ نو چک لیندے نے آپ نے پوری نماز سیدہ امامہ نو چک کے پڑھا امت نو مسئلہ دس دیتا کہ بچے نو چک کے نماز پڑھی بھی جا سکتی ہے تے پڑھائی بھی جا سکتی ہے بچے نو چک کے نماز پڑھی بھی جا سکتی ہے تے پڑھائی بھی آج مولوی صاحب دا کو باڑ آ جاوے صحیح مسیتے تے مسجد صدر انج اکھاں کڈ کے ویکھدے نے نا بھی جویں پتہ نہیں ہو کی گیا ہے میرے نبی نے اپنی نواسی کو اپنے اٹھا کر نماز پڑھا کے بتایا کیڑی گل ہے جے بچہ مسجد اندر آ گیا کوئی گناہ ہو گیا اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ سیدہ امامہ میرے پیغمبر دی نواسی ہے اور انہاں دا نکاح سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دے نال ہویا ہے ماں فاطمہ جدو فوت ہون لگیاں آپ نے علی نو وصیت فرمایا علی جی میرے تو بعد تسی جناب امامہ نال نکاح کر لینا ہے کیونکہ امامہ دا باپ بھی فوت ہو گیا ہے ماں بھی فوت ہو گئی ہے نانا بھی دنیا تو ٹر گیا ہے تے ممی جاندی پئیاں امامہ کلی نہ رہ جائے اس واسطے امامہ نال نکاح کر لینا حضرت علی المرتضی نے ماں فاطمہ دی وصیت عمل کر دیا سیدہ امامہ دنال نکاح کر لیا اللہ اللہ میں قربان جاواں سیدنا حضرت علی المرتضی دی شہادت تو بعد سیدہ امامہ دا نکاح مغیرہ بنت نوفل نال ہویا اللہ سردار عبد المطلب دے پڑ پوتے نے انہاں دے نال انہاں دا نکاح ہو گیا حضرات ذی وقار اس تو بعد میرے پیغمبر دیاں 2 اور نواسیاں نے ایک نواسی دا نام زینب ایک کون زینب زینب بنت علی من فاطمہ زینب بنت علی سیدنا حضرت علی المرتضی دی بیٹی ہے اے اوئی زینب جے دے بارے لوکی کہندے نے علی دے بال رڑ گئے نے زینب دے وال کھل گئے
علی دے وال رول گئے نے، زینب دے وال کھل گئے نے۔ اور میرے ویرا کیویں دیاں گلاں کرنا ہے، رب دی زمین تے قیامت آ سکتی ہے، زینب دے وال نہیں کھل سکتے، آسمان دڑام کر کے زمین پہ گر سکتا ہے، زمین میں دراڑیں پڑ سکتی ہیں، زینب دے وال کھل جان نہیں ہو سکتا ہے۔ زینب بیٹی کے دی، زینب تے اس ماں فاطمہ دی بیٹی ہے کہ جس ماں فاطمہ نے دنیا تو جان لگیاں وصیت کی تھی جب رات کی تاریکی میں میرا جنازہ اٹھانا تاکہ دنیا کے سامنے فاطمہ کا بدن تو دور کی بات ہے، فاطمہ کا کفن بھی کسی کو نظر نہ آئے۔ اس فاطمہ دی بیٹی ہوئے باڑ کھل جان، جھوٹ بولتے ہو، اللہ سے ڈرو، زینب کی یہ تربیت نہیں ہے۔ اللہ اللہ میں قربان جاواں، توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا دراؤ۔ سیدہ زینب بنت علی، سیدنا حضرت حسین ابن علی دی بہن میدان کرب و بلا دے اندر بھی موجود نا۔ اللہ اللہ میں قربان جاواں، لوگ ہوئی زینب جے زینب دے سر تے ہاتھ رکھ کے میرے حسین نے فرمایا اوسی کن اذا انا قتلت، اے میری بہن زینب میں تیرا پرا تیرے سر تے ہاتھ رکھ کے تینوں وصیت پیا کرنا، کل میدان کرب و بلا دے اندر اگر میں کٹ جاواں تے تیری آواز جنہ نکلے کہ لوکی کہن حسین دی بہن روندی پئی ہے، کوئی انج نہ کہے فاطمہ دی دھی دیاں چیخاں نکل دیاں پیاں نے، کوئی انج نہ کہے علی دی بیٹی خوبکا کر دی پئی ہے، نی میری بہنا بابلا نہیں کرنا، صبر دا دامن نہیں چھڑنا۔ سیدہ زینب عظیم عورت نا جن میدان کرب و بلا دے اندر اپنا ویرا بھی کٹ دا ویکھی ہے، اور لوگوں اپنے خاندان دے لوگ بھی کٹ دے ویکھے نے، لیکن سیدہ زینب نے صبر دا دامن نہیں چھڑیا۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدہ زینب دا نکاح اللہ اللہ حضرت عبداللہ بن جعفر دے نال ہویا، اللہ حضرت جعفر دے جناب بیٹے دے نال، اللہ اللہ میں قربان جاواں۔ توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا، میدان کرب و بلا دے المناک واقعے تو بعد سیدہ زینب اور میرے پیارے حسین دی جناب بیٹی اور سیدنا حضرت حسین دی بیوی اللہ اللہ میدان کرب و بلا چو نکل کے میدان کوفہ دے اندر گئے نے۔ کوفہ دے اندر عبید اللہ بن زیاد موجود نا، میرے حسین دا سر رکھیا گیا کمیز تے، اس بدبخت نے اپنے ہاتھ نال چھڑیاں پنجڑ چھڑیاں پکڑی گئے، وہ چھڑی میرے حسین دے ہونٹاں تے ماری، حسین دے رخساراں تے ماری، تے نال آکھیا اس اللہ دا شکر ہے جس اللہ نے حسین تو دیالِ بیت نو ذلیل کر دیتا ہے۔ سیدہ زینب فرماندیاں نے اے بدبختہ، اللہ پاک نے سانو ذلیل نہیں کیتا، اللہ پاک نے سانو نبی دالِ بیت بنا کے عزت والا بنا دیتا ہے، اللہ پاک نے ساڈا رتبہ بلند کیتا ہے، اللہ پاک نے ساڈی عظمت بلند کیتی ہے۔ اے گل سن کے لعین بدبخت کمینہ بدبخت انسان ابن زیاد دا رنگ لالو لالو گیا، دسیا گئے کون ہے؟ اے علی دی بیٹی ہے، اے بہادر دی بیٹی ہے، اے قیور دی بیٹی ہے، اے ماں فاطمہ دی بیٹی ہے، اے حسن دی جناب بہنائیں، اے حسین دی بہنائیں۔ سیدہ زینب رضی اللہ تعالی عنہا حضرات ذی وقار، حضرات ذی وقار کربلا تو چل کے شام تو دے آیا، سیدہ زینب چلیاں گئیاں واپس جناب مدینہ منورہ دے اندر، میدان کرب و بلا دے اندر سیدہ زینب دے دو بیٹے بھی شہید ہوئے، ایک دا نام آن ہے ایک دا نام محمد ہے، یہ دونوں بیٹے جناب سیدہ زینب دے نے دونوں کٹے نے میدان کرب و بلا دے اندر۔ اللہ اللہ میں قربان جاواں، سانے کرب و بلا نے سیدہ زینب دے دل تے ڈا گہرا اثر کیتا ہے، آپ دے وجود تے ڈا بڑا اثر کیتا ہے نا کہ سیدہ زینب ایک سال واقعہ کربلا
وفات تو بعد زندہ رہیاں، آخر اللہ نو پیاریاں ہو گئیاں، آپ نو مدینہ منورہ دے اندر ہی دفن کیتا گیا۔ سیدہ زینب تو بعد میرے نبی دی ایک اور جناب ایک اور نواسی ہے، ایدہ ذکر سنیے گل مکائیے، انہاں دا نام ہے سیدہ ام کلثوم بنت علی من فاطمہ۔ اے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی ہے اور میرے علی المرتضیٰ دی بیٹی ہے۔ انہاں دا نکاح سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دے نال ہویا۔ اللہ اللہ میں قربان جاواں، میرے پیارے خطاب علی المرتضیٰ دے کول گئے، جا کے کہندے نے علی جی میں چاہنا واں تسی میرا نکاح اپنی بیٹی ام کلثوم نال کر دے وہ تے گل سنیاں جے اللہ دی مینوں قسم ہے میں نکاح کیوں کرنا چاہنا وا۔ نالے خطاب دیاں اکھاں چوں آنسو آ گئے، ابن خطاب رون لگ پے، فرمایا علی میں اس واسطے نکاح کرنا چاہنا وا، میں اہل بیت نال جڑنا چاہنا وا، میں چاہنا وا میرا رشتہ بھی اہل بیت نال جڑ جائے، میں چاہنا میرا تعلق بھی اہل بیت نال جڑ جائے۔ حضرت علی المرتضیٰ نے باخوشی قبول فرمایا، آپ دا نکاح ہو گیا۔ ام کلثوم بنت فاطمہ، ام کلثوم بنت علی اللہ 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 زوجہ بن گئیاں سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اللہ میں قربان جاواں، اے کون ام کلثوم ہے؟ اے اوہی ام کلثوم ہے سیدنا حضرت عمر بن خطاب دا دور نا، آپ رات دیاں طریقیاں وچ گشت پہ کردے نے، ایک جگہ تے ایک خیمہ لگا نظر آیا، آپ نے جا کے پوچھا کون ہو؟ جی میں مسافرہ کسے کم دے کرتی آیا، اندر میری بیوی بڑی شدید بیمار ہے نا، میری بیوی تے جناب بچے دی پدیب دا وقت قریب آ چکی آئے۔ اللہ اللہ میں قربان جاواں، سیدنا حضرت عمر آئے اور آ کے اپنی اپنی زوجہ سیدہ ام کلثوم نے اٹھایا، اٹھ میری پیاری بیوی، اللہ دی مخلوق دا بھلا کرم دا وقت آ گیا ہے، کیوں نہ بھلا کرے، انہوں تربیت کے دیئے ماں فاطمہ دی تربیت ہے، اے کیوں نہ بھلا کرے، اے کون ہے میرے علی دی بیٹی ہے، وقت دی خاتونی اولے سیدنا حضرت عمر دے نال چلیاں گئیاں، اللہ اللہ خیمے دے اندر گئیاں، اس عورت نو دلاسا دیتا، اللہ پاک نو اس عورت نو بیٹا عطا کیتا، تے خیمے دے وچ آواز لائی، اے امیر المومنین اپنے دوست نو پیغام دے دیو اللہ پاک نے بیٹا عطا کیتا ہے۔ لفظ امیر المومنین سن کے اس بندے دا جسم کمبن لگ پیا، ڈرن لگ پیا، تے کہندا ہے کمال والی گل ہے تسی وقت دیا کم تے امیر المومنین ہو، مینوں معاف کر دیو نا۔